امی جی۔ ہاں جی بیٹے۔ لو جی، میں چلاں۔ اچھا۔ کم تے جانا، پیار دیو جی۔ اچھا۔ تے پت، آہ گنڈھ تاں کھولیں۔ کیہڑی امی جی؟ آہ کندھے دے نال۔ ایہہ لو۔ ایہہ پت، ایہہ گن تاں بھلا کنے پیسے۔ ایہہ مڑے ہوئے سارے پیسے جی۔ ایہہ پت میرے کولوں پتا نہیں نا مینوں لگدا۔ تے جداں ہوندے آ، اوداں میں فیر کندھے دے لڑ بنھ لیندی۔ اچھا جی، آہ پھڑی جاؤ۔ اچھا۔ آہ 20 روپے آ جی۔ ہاں جی۔ تے ایہہ لو، آہ وی 20 روپے جی۔ اچھا، 40 ہو گئے۔ ہاں جی۔ آہ لو، آہ وی 20 روپے جی۔ 60 ہو گئے۔ تے 10، 20، 30، 40، 50۔ آہ 50 ہو گئے۔ اچھا۔ ایہہ ہو گئے 110۔ اچھا۔ 110 تے 120، 30، 40، 50، آہ 150 ہو گیا امی جی۔ اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایہہ سارے بہت دساں دساں دے ای آ۔ 80، 90، 100، آہ 200 ہو گیا امی جی، وچ ویہاں والے، وچ دساں والے جی۔ اچھا۔ آہ 200 ہو گیا امی جی۔ بسم اللہ، بسم اللہ۔ 10، 20، 30، 40، 50، 50، 60، 70، 80، 90 تے آہ 100۔ آہ امی جی 300 ہو گیا جی۔ ہاں جی، 300۔ 300۔ 300 تے آہ امی 200 وجا، 100 100 والے آ۔ اچھا۔ تے آہ تے 10۔ تن تے دو پنج، 510 روپے آ، لو۔ لیو میں سدھے کر دیواں۔ ماشاءاللہ۔ ایہہ آہ لو۔ اوہ اگے مڑے ہوئے سی۔ بنھ دیواں امی جی؟ نہیں، میرے ہتھ چ۔ بنھنے نہیں امی جی؟ نہیں، میں بنھنے نہیں۔ اچھا، چلو فیر میں چلاں۔ نہیں پت، گل تاں سن۔ جی امی۔ آہ پت اپنے ہتھ چ پھڑ، تیل بہت مہنگا آ۔ پت کتے تیل گھٹ جاندا، توں ہور ودھ تیل پوا دے۔ ہاں، میرا پت۔ امی جی، میرے کول ہیگا، تیل وی ہیگا، تیریاں دعاواں نال پیسے وی ہیگے آ، ٹینشن نہ لیا کرو۔ ایہہ پت فالتو میرے ٹنڈے نال بنھیا ہویا، میں بنھیا ہویا۔ تے میرا پت تیل گھٹ نہیں پوائی دا ہوندا۔ کسے ویلے کول غریب کوئی لنگھدا آ، اوہدے کول تیل نہیں ہوندا۔ تے پت آپ وی کسے نوں کسے دا سہارنا پیندا، کوئی لاچار وچارا غریب، اوہ وی ایداں ترے پھردے پت، مہنگائی دا دور بہت۔ امی جی، تہاڈیاں دعاواں میرے نال آ، پیسے میرے کول ہیگے آ، تسی اپنے کول رکھو ایہہ۔ میں بلکہ تہانوں نا بدھے دے دینا، مینوں کھلے۔ نہیں پت۔ میں تہانوں بدھے دے دینا۔ نہیں پت، میں بدھے نہیں لینے، میری گل سن لے۔ ہاں جی۔ ایہدا نا پھڑ اپنے ہتھ چ پھڑ، ہتھ چ کرنا۔ ہاں جی۔ ایہدا نا اپنے موٹر سائیکل تیل ودھ پوا لئیں۔ جے تینوں کوئی غریب دسے، وچارے کول نہ تیل ہووے، رستے دے وچ اوہدا تیل ختم ہو جاوے، تے پت ایہہ نا اوہنوں وی کوئی تھوڑا بہتا تیل اپنے موٹر سائیکل وچوں کڈھ کے دے۔ پت تیل بہت مہنگا ہو گیا آ۔ تے میرا پت توں صرفہ نہ کریا کر، جے تیل مک جاوے فیر توں راہ وچ کی کریں؟ مینوں پتا آ توں تھوڑا جیہا تیل پوا کے تر پینا۔ امی جی، تھوڑا نہیں، بہت ہوندا۔ چلو میں ایہہ رکھ لینا امی جی، ایہہ تہاڈی گل میں من لینا۔ پت نہ۔ نہیں، نہیں، گل تے سنو، میری گل سنو۔ آہ نا میں رکھ لینا آ، ایہہ میری ماں نے دتے آ، تے آہ تسی رکھ لو۔ ایہہ پت۔ ایہہ آہ لو پھڑو۔ میری گل سن۔ آہ پھڑو نا امی جی، آہ پھڑیو۔ عمرے پھر گل سن۔ نہیں امی جی، میری امی دا، امی جی۔ نہیں، او پت، گل سن میری۔ کسے ویلے نا کوئی ہور وی چیز کرنی پیندی، کوئی بھکھ لگ جاندی آ، کوئی کچھ۔ امی جی، اوہ میں لے لئے نا۔ ہاں، نہیں۔ اچھا، میری گل سنو۔ اوہ میری طرفوں۔ امی جی، میری گل سنو۔ امی جی، میری گل سنو۔ میں تہاڈے کول لے لئے۔ اوہ کہندے ہوندے آ، اللہ تعالیٰ جدوں خوش ہوندا، کنے گنا دیندا آ۔ امی، میں تہاڈی خدمت کروں گا، تہانوں پیسے دؤں گا، اللہ تعالیٰ میرے تے خوش ہوؤگا، کی پتا اللہ تعالیٰ مینوں کنے گنا دؤگا۔ 2000 روپیہ اپنے لڑ بنھ لو۔ میری گل سنو، اک منٹ۔ میں لڑ نہیں بنھنا پت، تیری جیب وچ ہوؤگا، مینوں ٹھنڈ ہوؤگی کہ میرے پت کول ہیگے آ پیسے۔ امی جی، میری گل سنو، اک منٹ، گل سنیو۔ پت، جلے تیرے کول ہون گے، میرا وعدہ رہیا، میں تیرے کول ضرور لے اچھا، اچھا، گل سنو۔ امی، میری گل تاں سنو۔ اچھا، چلو میں لے لئے۔ امی جی، لے لئے نا، آہ میرے کول آ۔ آہ میرے بٹوئے چ آ۔ اچھا، ہن امی جی، ایہہ نا گھر دے وچ سو کوئی مہمان آ جاندا، کتے ضرورت ہوندی آ، میرے کول نہیں ہوگے، میں تہاڈے کول لے لوں گا۔ پت، جیہنے وی مہمان نے آؤنا، تینوں فون کر کے ہی آؤنا۔ امی جی، لے لے، دیکھ لے امی، رکھ لو۔ امی جی، ہن میں نہیں فیر ناراض ہویا۔ نہیں، میں نہیں فیر، میں نہیں، میں نہیں۔ میرا دل نہ پریشان کر۔ امی، دل نہیں پریشان۔ تیرے کول پیسے ہوگے، مینوں ٹھنڈ ہوؤگی۔ اکھے پت کھاوے تاں ماں رجدی آ۔ او پت، میں ٹلیاں دے نال نہیں۔ امی جی، میری امی نی دیکھ لے، آہ لے، آہ ٹلے دے راسے بنھ دتے آ، آہ ٹلے دے لڑ جی۔ تے ایہہ نا ہن تھوڑے جیہے ہو گئے آ، مطلب اگے واہوا ہی سیگے، اوہ ڈگنے دا وی خطرہ سی، آہ سماں ہن نا تھوڑے جیہے آ۔ پت، ایہہ میں چکنے آ، چک کے ہور کسے نوں دے دینے آ۔ امی نہیں، من جاؤ۔ نہیں پت، نہیں۔ دے دیو نا، جیہنوں مرضی دے دیو۔ نہیں میرا پت، اچھا توں میرے کہے تے اج لے۔ امی جی۔ اج پت جمعے دا دن آ، اج لے جا میرے کولوں، اج تیری ماں دیندی آ، تینوں اینے پیسے دے دینے اللہ نے۔ ہاں، آ لے۔ امی جی، ایہہ دیکھ لو، ہن میری گل تے من جاؤ نا۔ میرے توں پت گانڈھے ہن نہ مکریں نا۔ ایہہ پتہ مایا دولت، ایہنوں بسم اللہ کر کے، ایہہ بابے دی، بابے قائد اعظم دی تصویر آ اُتے۔ پت صدقے جاواں، میں واری جاواں، ایہناں نوں جتی تھلے نہیں کریدا، ایہناں دا ادب کریدا۔ کہ پت جمعے دا دن آ، تیری ماں دیندی آ، تے پھڑ لا میرا پت۔ تے ایہہ پت میرے دل نوں سکون رہوگا کہ میرے پت کول پیسے ہیگے آ۔ اگے پت میرے نوں ایہہ ہوندا سی کہ نہیں میرے پت کول ہیگے آ کہ نہیں۔ جی امی جی۔ ہاں، ایہہ کول رکھ لے، خیری صلاح نال جا۔ اللہ کل دنیا دے بچیاں دے اُتے خیر کرے۔ آمین۔ پت موٹر سائیکل ہولی چلائی دا آ تے جلدی نہیں کریدا۔ اللہ تعالیٰ کل دنیا دے اُتے خیر کرے۔ آمین۔ توں پت اینا خیال کردا، تینوں ست پت اللہ دیوے، ست حج کراوے۔ آمین۔ یا باری تعالیٰ ہورناں نوں وی ایداں دے پت، ست ست پت، جیہڑا اک منگدا اوہنوں ست پت دے۔ آمین۔ اللہ تیرے گھر وچ کوئی کمی نہیں، کسے گل تے خالی نہ رہن لوکی۔ یا اللہ، توں کرم کر دے سوہنیا، کرم کر دے۔ آمین۔ چنگا امی جی، پیار دیو جی۔ دیر ہون۔ اللہ دی سپرد، اللہ دی۔ چنگا، اللہ حافظ۔ اللہ دی سپرد۔ یا اللہ، کل دنیا دے اُتے بھلا کریں، کل دنیا دا بھلا کریں، صدقے جاواں۔